الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا سبحان الله من يهده الله فلا مضل له سبحان الله ومن يضلله فلا هادي له سبحان الله ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له سبحان الله ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم سبحان الله بسم الله الرحمن الرحيم سبحان الله ذلك فضل الله يؤتيه من يشاء والله ذو الفضل العظيم سبحان الله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا رحمة للعالمين وعلى آلك وصحابك يا شفيع المذنبين مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد الكونين والثقلين والفريقين من أرب ومن عجم بندائے پروردگارم امت احمد نبی دوست دار چار یارم تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ
الہی بحق بنی فاطمہ کے برکولی ماں تنی خاتمہ اگر دعوت امرد کنی ور قبول منو دست دامان آل رسول۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد حضور نبی اکرم نور مجسم شفیع معظم رحمت دو عالم پیکر لطف و کرم بادشاہ نوید ابن مریم پیغمبر محترم رسول محتشم تاجدار عرب و عجم وارث لوح قلم احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر ہدیتاً تحفتاً درود و سلام پیش کرن تو بعد قرآن مجید فرقان حمید دے اندر اللہ تعالیٰ نے ارشاد فرمایا ہے ذالک فضل اللہ، اے اللہ تعالیٰ دا فضل یؤتیہ من یشاء، جنوں چاہے او عطا فرماندا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ واللہ ذو الفضل العظیم، اور اللہ تعالیٰ بہت بڑے فضل والا ہے۔ اے مہینہ مبارک سفر المظفر جدا آخری جمعۃ المبارک ہے، اور آئندہ جمعہ جڑا ہونا ہے وہ اللہ تعالیٰ دے فضل دے نال ماہ نور، شہر سرور، ربیع النور، ربیع الاول شریف دا پہلا جمعۃ المبارک ہوے گا۔ یہ جڑا جمعہ ہے ماہ ربیع الاول شریف دا استقبالیہ جمعۃ المبارک ہے۔ کل یا پرسوں ربیع الاول شریف دا چند چڑھ جانا ہے، تے جدوں ربیع الاول شریف دا چند چڑھنا ہے نا تے کئیاں دے سینے ٹھرنے نے تے کئیاں دے سینے سڑنے نے۔ اس مقام دے اوتے میں عرض کیتا ہے ربیع الاول دا چند چڑھیا، ربیع الاول دا چند چڑھیا، ویکھ کے عاشق دا دل ٹھریا۔ ربیع الاول دا چند چڑھیا، ویکھ کے عاشق دا دل ٹھریا، منکر اس نو ویکھ کے سڑیا، تے سڑدا اے شیطان، کملی والا آیا اے سارے جگ دا سلطان۔ ربیع الاول شریف دا چند جس وقت چڑھنا ہے تے ساری دنیا دے اندر اس عید دیاں دھماں پی جانیاں نے جس عید دے صدقے سانو ساریاں عیداں ملیاں نے، اس عید دے چرچے ہونے نے جس عید دے صدقے خدا تعالی نے سانو ساریاں عیداں تے ساریاں خوشیاں عطا فرمائیاں نے۔ ماہ ربیع الاول آیا، اے اللہ تبارک و تعالی دا بڑا فضل ہے، اللہ تعالی دا بڑا کرم ہے۔ سال دے 12 مہینے نے تے ہر مہینہ شان والا ہے۔ سال دے 12 مہینے نے ہر مہینہ شان والا ہے۔ جس طرح کہا جاتا ہے سارے ولی اللہ تعالیٰ دے پیارے نے، تے غوث اعظم دی کیا بات ہے۔ سارے ولی اللہ تعالیٰ دے پیارے تے مقبول بندے نے، مگر غوث اعظم دا شان وراء الورا ہے۔
اسی طرح سارے صحابی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے تارے نے، حضور علیہ الصلوۃ والسلام دے تارے نے، اصحابی کا نجوم، حضور نے فرمایا کہ میرے صحابہ میرے تارے نے، فَبِأَيِّهِمْ اقْتَدَيْتُمْ فَاهْتَدَيْتُمْ، انہاں وچوں جدی بھی تسی اتباع کرو گے ہدایت یافتہ ہو جاؤ گے۔ پھر سن لو، سارے ولی اللہ دے پیارے نے مگر غوث اعظم دے شان وراء الورا ہے۔ سارے صحابی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے تارے نے مگر صدیق اکبر دا شان وراء الورا ہے۔ اسی طرح ساریاں آسمانی کتاباں اللہ تعالیٰ دے کلام نے، تورات، انجیل، زبور، قرآن پاک دیوے، ساریاں کتاباں اے آسمانی ساریاں کتاباں اللہ تعالیٰ دا کلام نے مگر قرآن پاک دی شان وراء الورا ہے۔ سارے نبی، سارے رسول، سارے پیغمبر عظمتاں والے نے، شانہ والے نے، رفتاں والے نے، بڑے بڑے مقامات والے نے مگر ساڈے تواڈے نبی حضرت محمد مصطفیٰ دا شان وراء الورا ہے۔ اسی طرح ساریاں مسجداں اللہ تعالیٰ دے گھر نے، ساریاں مسجداں اللہ تعالیٰ دے گھر نے، اللہ تعالیٰ دے مقدس مقامات نے، لیکن مسجد نبوی تے مسجد حرام دی شان وکھری شان ہے۔ مسجد نبوی دا مقام وراء الورا ہے۔ اسی طرح سارے شہر بڑیاں بڑیاں عظمتاں والے نے، بڑیاں بڑیاں شاناں والے نے، بڑے بڑے مرتبے والے نے، کوئی ظاہری طور تے شہر شان والا ہے، کوئی باطنی طور تے، کوئی لیٹنگ دے لحاظ نال، کوئی ملک دے لحاظ نال، کوئی دنیا دے لحاظ نال شان والا ہے، لیکن مکے تے مدینے دی شان وراء الورا، مکے تے مدینے دی شان وراء الورا ہے۔ اسی طرح سارے مہینے محرم الحرام ہوئے، سفر المظفر ہوئے، ربیع الاول ہوئے، ربیع الثانی ہوئے، جمادی الاول ہوئے، جمادی الثانی ہوئے، رجب المرجب ہوئے، شعبان المعظم ہوئے، رمضان المبارک ہوئے، شوال المکرم ہوئے، شوال المکرم، ذوالقعدہ شریف ہوئے، ذوالحجہ مبارکہ ہوئے، اسلامی سال دے سارے مہینے شان والے نے مگر ماہ رمضان دا شان وراء الورا، ماہ رمضان دا شان وراء الورا ہے۔ اور قرآن پاک دے وچ اللہ تبارک و تعالی دی ذات بابرکات نے نام لے کے رمضان شریف دا تذکرہ فرمایا ہے۔ شہر رمضان الذی انزل فیہ القرآن، رمضان دا او مہینہ وچ جدے وچ اللہ تعالی نے قرآن نازل فرمایا ہے، لیکن اہل عشاق، اہل عشق، اہل محبت دے نزدیک بڑا مقام ہے ماہ رمضان دا، بڑا مقام ہے، بڑی شان ہے ماہ رمضان دی، لیکن عشق والیاں کو پوچھ کے ویکھو، وہ کہندے نے رمضان دی بھی بڑی شان ہے مگر ربیع الاول شریف دی شان او دے نالوں بھی گھٹ نہیں ہے۔ ربیع الاول شریف دی جڑی شان ہے نا اور ماہ رمضان دے نالوں گھٹ نہیں ہے۔ کیوں گھٹ نہیں؟ اس واسطے کہ ماہ رمضان وچ قرآن آیا سی، ماہ رمضان دے وچ قرآن آیا سی تے ماہ ربیع الاول شریف دے وچ قرآن والا آیا سی۔ تے اگر قرآن والا نہ آندا تے قرآن کتھوں آندا؟ کیونکہ قرآن والا تے پہلے آیا ہے نا، تے قرآن بعد وچ آیا ہے۔ قرآن والا پہلے آیا ہے تے قرآن بعد وچ آیا ہے، تے جدے صدقے قرآن آیا ہے، جدے صدقے سانو قرآن ملیا ہے، اگر ماہ ربیع الاول شریف دے وچ اوہی نہ ہوندا تے نہ سانو رمضان ملنا سی تے نہ سانو قرآن ملنا سی۔ قرآن بھی ملیا وے تے صاحب قرآن دے صدقے ملیا وے، رمضان بھی ملیا تے صاحب قرآن دے صدقے ملیا وے۔
عرفان ملیا وے اللہ تعالیٰ دا تے وہ بھی صاحب قرآن دے صدقے ملیا وے، بلکہ خود رب رحمان ملیا وے تے صاحب قرآن دے صدقے ملیا وے، ساڈے دلاں نو ایمان ملیا وے تے وہ بھی صاحب قرآن دے صدقے ملیا وے۔ ربیع الاول شریف دی شان ماہ رمضان دے نالوں گھٹ نہیں ہے۔ کی معلوم ہویا کہ جس مہینے دے وچ قرآن آوے او ماہ رمضان بن جاندا ہے، جس مہینے دے وچ قرآن آوے او مہینہ رمضان بن جاندا وے، مگر جس مہینے وچ قرآن والا آوے او رمضان دی بھی جان بن جاندا وے، اور رمضان دی حقیقت بن جاندا ہے، رمضان دی جان بن جاندا ہے، تے جان ہووے تے جسم چلدا پھردا وے، ہاتھ حرکت کردے نے، پیر چلدے نے، جان ہووے زبان بولدی ہے، جان ہووے اکھاں ویکھدیاں نے، جان ہووے سر ہلدا ہے، جان ہووے بندہ آوندا جاندا رہندا ہے، بیندا کھلوندا رہندا ہے، کھاندا پیندا رہندا ہے، تے جے جان ہی نہیں تے پھر جسم جڑا وے نا ایک تھاں دے اوتے پیا ہویا وے۔ تے ماہ رمضان ہے تے ربیع الاول شریف ماہ رمضان دی بھی جان ہے، اور رمضان دی جان ہے۔ اس آواز دے کہنے والا کہندا ہے کہ جس رات دے تڑکے آیا نبی اس رات دیاں کیا باتاں نے، من مونے نبی من تھار نبی تیری ذات دیا کیا باتاں نے، جدوں بولے تے منہ وچوں پھل ڈگ دے تیری بات دیا کیا باتاں نے، انوار دیا برساتاں سن ایک دو جی نو کہندیاں راتاں سن، جس رات دے تڑکے آیا نبی اس رات دیا کیا باتاں نے۔ سبحان اللہ۔ ماہ رمضان شریف ایک رات ہے جنہوں لیلۃ القدر کہا جاتا ہے، اور اس رات نو بھی فضیلت ملی نزول قرآن دی وجہ تو، قرآن پاک نازل ہون دی وجہ تو لیلۃ القدر نو شان تے عظمت ملی۔ لیکن جس طرح اہل محبت اور اہل عشق یہ کہندے نے نا کہ رمضان دے نالوں بھی افضل مہینہ ربیع الاول شریف دا ہے، اسی طرح لیلۃ القدر جڑی ماہ رمضان شریف دی ایک عظیم تے بڑی خاص الخاص رات ہے، اس رات دے نالوں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ولادت دی رات افضل ہے۔ اودی کی وجہ حضرت شیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ تعالی علیہ فرماندے نے کہ لیلۃ القدر وچ قرآن آیا سی، لیکن 12 ربیع الاول شریف دی رات نو قرآن والا آیا۔ لیلۃ القدر دے وچ فرشتے آندے نے، جبریل امین آندے نے، میکائیل علیہ السلام آندے نے، اسرافیل علیہ السلام آندے نے، اسرائیل علیہ السلام آندے نے، اللہ تعالیٰ دے آسمانہ تو فرشتے آندے نے۔ رمضان شریف دی خاص الخاص رات نو اللہ دے فرشتے آندے نے، جبریل علیہ السلام آندے نے، تنزل الملائکۃ والروح، حضرت روح الامین آندے نے۔ روح الامین لقب حضرت جبرائیل علیہ السلام دا، تے لیلۃ القدر دے وچ حضرت جبرائیل علیہ السلام آن تے بڑیاں عظمتاں والی بڑیاں شاناں والی رات ہو جاوے، تے جس ربیع الاول شریف دی 12ویں رات نو حضرت جبریل علیہ السلام جنہاں دے نور دے نال بنے نے، جنہاں دیاں نور دیاں شواواں دے نال حضرت جبریل علیہ السلام بنے،
یا انج کر لو معراج دی رات نو حضرت جبریل علیہ الصلوۃ والسلام جدے قدماں نو چومن سبحان اللہ او جس رات نو آوے اور رات لیلۃ القدر دے نال بھی افضل تے اعلی ہو جاندی ہے میرا مل کے آکھو سبحان اللہ توجہ تہاڈی تقسیم ہوندی ہے بھی توجہ میری تے ہو لاؤ تے پھر کو تہاڈے پلے پوے گا سبحان اللہ میں اج بیان کر رہا ہاں استقبال ربیع الاول شریف سبحان اللہ سبحان اللہ ربیع الاول شریف دا استقبال سبحان اللہ سبحان اللہ دیکھنا جدوں ماہ شعبان دا آخری جمعہ آ جاوے نا تے علماء کرام ممبراں تے بیٹھ کے مصلیاں تے بیٹھ کے لوکاں نوں آگاہ کردے نے لوگو رمضان شریف آ رہا جے اے ماہ سفر دا آخری جمعہ ہے تے اس جمعے اہل سنت و جماعت نبی پاک علیہ الصلوۃ والسلام دے دیوانے مستانے شمع نبوت دے پروانے ممبراں دے اوتے بیٹھ کے مصلیاں تے کھلو کے گلیاں بازاراں اگے پیچھے ٹی وی دے اندر اخبارات دے اندر آوازاں بلند ہوندیاں نے پیاں لوگو کل یا پرسوں ماہ ربیع الاول شریف تشریف لے آ رہا سبحان اللہ سبحان اللہ ربیع الاول شریف دا پاک مہینہ آ رہا ہے ربیع الاول دا چن چڑھیا ربیع الاول دا چن چڑھیا ویخ کے عاشقی دا دل ٹھریا من کرے اس نو ویخ کے سڑیا من کرے اس نو ویخ کے سڑیا ساڑے دائے شیطان کملی والا آیا اے سارے جگ دا سلطان کملی والا بارہ ربیع الاول آئی بارہ ربیع الاول آئی بارہ ربیع الاول آئی چھا گئی دو روشنی دو جگی اندر چھائی پہ گئی دنیا ویچ دہائی پہ گئی دنیا ویچ دہائی آ گئی جگ وچ جان کملی والا آیا اے سارے جگ دا سلطان کملی والا سارے نبیاں سارے نبیاں ولیاں نالو سارے نبیاں ولیاں نالو اس دی اونچی شان کملی والا آیا اے سارے جگ دا سلطان کملی والا سبحان اللہ سبحان اللہ دیکھو میں کچھ گزارشات لکھیاں نے دعوت نامے دے اوتے اے کئی دوستاں دے گھراں وچ شاید عید میلاد النبی صلی اللہ علیہ وسلم دے سلسلے وچ جڑا کل پروگرام ہو رہا ہے محلہ فیض علم ٹاؤن دے اندر جہدے وچ خطیب اسلام صاحبزادہ پیر سید شبیر حسین شاہ صاحب حافظ آبادی رحمت اللہ تعالی علیہ دے صاحبزادے حضرت مولانا علامہ سید وسیم الحسن شاہ صاحب تشریف لے آ رہے نے خصوصی خطاب فرمان دے واسطے اس دعوت نامے تے میں کچھ گزارشات لکھیاں نے وہ یہ کہ جس وقت ماہ ربیع الاول شریف دا چند نظر آ جائے نا اعلان ہو جائے کہ ربیع الاول شریف دا چند نظر آ گیا ہوئے تے تسی کی کرنا ہے تسی اسے ویلے جڑے ساتھی جڑے دوست جڑے مسلمان بہن بھرا تواڈے کول ہون نا تسی انہاں نوں کی کہنا ہے ربیع الاول شریف دا چند مبارک ہوئے تسی کی کہنا ربیع الاول شریف دا چند تانوں بولو بولو تانوں مبارک ہوئے تسی پیشگی مبارک قبول فرماؤ نا تانوں مبارک ہوئے آکھو خیر مبارک جس وقت ربیع الاول شریف دا چند نظر آ جائے اس ویلے کی کرنا ہے جڑے بندے کول ہون گے مسلمان بہن بھرا گھر وچ
گا باہر گلی وچ بازار دے وچ چوک وچ اس ویلے جدوں تانوں پتہ لگ جائے بھئی چاند نظر آ گیا تسی کہنا بھائی تینوں مبارک ہوے تے پھر او جنہ کول ماشاءاللہ موبائل نے سبحان اللہ ادھر ادھر دیاں مارن دے نال نا یا گیماں کھیڈن دے نال اس وقت کی کرو میسج لکھو جس نے عید میلاد النبی صلی اللہ علیہ وسلم دے مہینے دا چاند نظر آ گیا وے مبارک ہو فون دو تے مبارک دو میسج بھیجو SMS کرو مبارک باد دے اس واسطے او مہینہ آ گیا وے جس مہینے دی 12 تاریخ نو او عید جس عید دے صدقے ساریاں عیداں ملیاں مبارک ہو مبارک ہو کہ ختم المرسلین آئے مبارک ہو مبارک ہو کہ ختم المرسلین آئے جہاں میں رحمت للعالمین تشریف لے آئے جہاں میں رحمت للعالمین تشریف لے آئے اے خوشی نال مبارک دتی جاندی ہے اے دوجیاں جنیاں خوشیاں اللہ تعالیٰ تانوں توفیق دے وے جنہاں بچیاں نے میٹرک دے پیپر دینے نے اللہ تعالیٰ انہاں نو کامیاب کر دے تے کنی خوشی ہوندی ہے اگر وہ پاس ہو جان رزلٹ آ جاوے بھئی تو پاس ہو گیا وے تینوں اینے نمبر مل گئے نے یا کم از کم تینوں پاسنگ مارکس ہی مل گئے نے تے کنا خوش ہوے گا بڑا خوش ہوندا ہے تے پھر دوسرے اودے جڑے ہوندے نے نا کلاس فیلو اودے یار بیلی سجن ساتھی وہ کہندے نے تینوں مبارک ہوئے بھائی وہ بھی اگوں خوشی نال کہندا بھائی خیر مبارک اے میٹرک دی خوشی ہے FA پاس کرن دی خوشی ہے BA پاس کرن دی خوشی ہے MA اسلامیات پاس کرن دی خوشی ہے فلانی ڈگری حاصل کرن دی بڑی خوشی ہوندی ہے گھر وچ پتر پیدا ہو جاوے بڑی خوشی ہوندی ہے بچے دی شادی ہو جاوے بڑی خوشی ہوندی ہے مکان نواں مل جاوے بڑی خوشی ہوندی ہے دکان پہ جاوے نویں مل جائے دکان مل جاوے بڑی خوشی ہوندی ہے کاروبار شروع ہو جاوے بڑی خوشی ہوندی ہے کارخانہ مل جاوے بڑی خوشی ہوندی ہے اے ساریاں خوشیاں نے لیکن نہ ساریاں خوشیاں نالوں ود کے خوشی عید میلاد النبی دی خوشی ہو آکھو سبحان اللہ خوش ہو کے کہہ دو سبحان اللہ انہاں ساریاں عیداں نالوں وڈی عید کئی لوگ آتے ہیں عید الفطر گزر گئی ہے چھوٹی عید سی عید الاضحیٰ آ گئی ہے وڈی عید ہے میں کہنا وا عید الفطر بھی چھوٹی عید ہے عید الاضحیٰ بھی چھوٹی عید ہے انہاں ساری عیداں نالوں سب تو وڈی عید عید میلاد النبی ہے جدے صدقے اللہ تعالیٰ نے سانو ساریاں خوشیاں عطا فرمائی میرے نبی کی آمد میرے نبی کی آمد سب خوشیوں کی خوشی ہے میرے نبی کی آمد سب خوشیوں کی خوشی ہے نور محمدی کی نور محمدی کی تو جگ میں روشنی ہے جاوید آج سب کے دل جگمگا رہے ہیں میلاد مصطفیٰ کی محفل سجا رہے ذرا مل کے کہہ دو تسی بھی میلاد مصطفیٰ کی محفل سجا رہے ہیں ہم آمد نبی کی خوشیاں منا رہے ہیں میلاد مصطفیٰ
محفل سجا رہے. دوسری گزارش ہے وہ یہ وے کہ جس وقت ربیع الاول شریف دا چند نظر آ جائے تے بازاروں 5 نہیں تے 30 روپے دا جھنڈا آ جائے گا. بازاروں 5 نہیں تے 30 روپے دا ایک جھنڈا آ جائے گا. وہ بڑی آدھے 12 روپے دا جھنڈا ہوتا ہے تے 10-12 روپے دا تھلے ڈنڈا ہوتا. بولو 10-12 روپے دا جھنڈا 10-12 روپے دا ڈنڈا ہوتا ہے. تے کئی آدھے نے یہ جھنڈا کھچ دواں گے. میں کہ اتنے جھنڈا ہو تے تھلے ڈنڈا ہو. اگر اتنے جھنڈا ہے تو تھلے ڈنڈا ہے. تے جڑا بندہ جھنڈا کھچے گا تو سر 'چ ڈنڈا آئے گا کہ نہیں بھائی؟ یہ تقریباً 5 نہیں تے 30 روپے دا جھنڈا ہونا. تے اینیاں فضول خرچیاں کردے ہو, اینے پیسے لاندے ہو تے ربیع الاول شریف دا چند چڑھے یا چڑھن تو پہلا کل یا پرسوں بازار تے ماشاءاللہ تسی اوندے جاندے رہندے ہو نا, یا کسے دے کولو سارے علی اصغر کالونی والے ایک ایک جھنڈا منگواؤ. جدوں ربیع الاول شریف دا چند نظر آ جاوے اپنے مکان دی چھت دے اوتے جھنڈا لا لو. یہ جھنڈا کیوں لانا وے؟ یہ اللہ تبارک و تعالی نے جھنڈے لوائے سن. یہ خدا تعالی نے حضرت جبریل علیہ الصلوۃ والسلام دے کولوں جھنڈے لوائے سن. روایات چاہتا وے جناب آمینہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے کہ جدوں ادھی رات اگے سی ادھی رات پیچھے سی, میرا لال میری گود وچ آ رہا سی. میں ویکھیا آسمان تو فرشتے اتردے نے پے. انہاں دے کول 3 جھنڈے نے. ایک جھنڈا مشرق وچ لاتا, ایک جھنڈا مغرب وچ لاتا, ایک جھنڈا میرے مکان دی چھت دے اوتے لاتا. دوسری روایت چاہتا ہے ایک جھنڈا بیت المقدس تے لاتا, ایک جھنڈا بیت اللہ شریف دے تے لاتا, اور ایک جھنڈا میرے مکان دی چھت دے تے لاتا گیا. یہ اللہ تبارک و تعالی دی ذات بابرکات نے جھنڈے لوائے سن. حضور علیہ الصلوۃ والسلام دی آمد ہوئی تے اللہ تعالی جھنڈے لوان والا تے جبریل علیہ الصلوۃ والسلام جھنڈے لان والے. جھنڈا لاؤ تاکہ اللہ تعالیٰ دی سنت دے اوتے بھی عمل ہو جاوے تے جناب جبریل علیہ الصلوۃ والسلام دی سنت دے اوتے بھی عمل ہو جاوے. اس تو علاوہ ہنے بک کرا لو جو کچھ کرانا جے. 12 ربیع الاول شریف آن تو پہلے 11 تے 12 یہ 2 دن, 11 ربیع الاول شریف تے 12 ربیع الاول شریف, یہ 2 دن تے 2 راتاں کی کرنا میں اسی سارے مسلمان بھੈਣਾਂ ਭਰਾਵਾਂ نے اپنے مکان دی چھت دے اوتے چراغاں بھی کرنی ہے, کمکمے بھی لانے نے, لائٹنگ بھی کرنی ہے. اس واسطے جدو ساڈے گھر وچ شادی ہوے, کڑی منڈے دا ویاہ ہوے یا ہور ساڈے گھر وچ کوئی فنکشن ہوے, اسی کمکمے لا کے مرچاں لا کے چراغاں کر کے لائٹنگ کر کے اسی خوشی منانے ہاں. تے نبی پاک علیہ الصلوۃ والسلام او خدا تعالی دے محبوب نے جنہاں نے قیامت والے دن ساڈی سفارش فرمانی, جن نے سانو جہنم تو آزادی عطا فرمانی ہے. تے جس رات نو نبی پاک علیہ الصلوۃ والسلام دی تشریف آوری ہوے او رات جدو آ جاوے تے پھر پتہ چل جاوے کہ دے مکان دے چھت دے اوتے لینٹنگ ہوئی ہے, چراغاں ہوئی ہے تے کدے اوتے نہیں ہوئی, کدے بوئے کے چنیاں لگیاں نے تے کدے کے نہیں لگیاں, کدا بوا صاف ہے کدا رستہ صاف ہے تے کدا نہیں صاف. پتہ چل جاوے اللہ تبارک و تعالی نے انعام کنا اوتے کیتا وے, احسان کنا اوتے فرمایا وے. لقد من اللہ علی المؤمنین, اللہ تعالی فرماندا ہے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا. محبتی زبان نال کہہ دو سبحان اللہ. اللہ تعالیٰ نے مومنہ دے تے احسان فرمایا وے. یا اللہ کیڑی صورت وچ احسان فرمایا ہی, کیڑی شکل دے اندر احسان فرمایا ہی, کیڑے سلسلے دے اندر احسان فرمایا ہی. اذ باس فی
بِهِمْ رَسُولًا اللہ تعالیٰ نے مومنا تے آسان فرمایا ہے کہ کس طرح آسان فرمایا ہے اپنا پیارا رسول عطا فرما کے آسان کیتا ہے تے جے تے آسان ہوے او اپنے موسم دا شکریہ ادا کردا ہے او اپنے موسم دا شکریہ ادا کردا وے ساڈا حق بندا وے اللہ تعالی دا شکریہ ادا کریے رب العالمین نے ساڈے تے آسان فرمایا وے اللہ تعالی فرماندا ہے شکر ادا کرو گے میں تانوں خوشیاں ہور عطا فرماواں گا فذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون تسی میرا ذکر کرو میں تہاڈا ذکر کردا رہاں گا تسی مینوں یاد کرو میں تانوں یاد رکھاں گا تے میری شکر گزاری کرو میری ناشکری نہ کرو میری ناشکری نہ کرو میرا شکر ادا کرو تے شکر ادا کس طرح ہوندا وے نمازاں پڑھو تے شکر ادا ہوے گا روزہ رکھو تے شکر ادا ہوے گا اور بندہ کہہ دے اللہ تعالی دا شکر اللہ اکبر شکر ہے اے زبانی کلامی نہیں اللہ تعالی دے پیارے حبیب علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدوں تواڈے اوتے کوئی نعمت آوے اپنی زبان دے نال تے اپنے جسم دے نال شکر ادا کریا کرو تے پھر شکر ادا کدوں ہوے گا جدوں اپنے اپنے گھر وچ محفل میلاد سجائی جاوے سارا سال ساڈے گھراں وچ ٹی وی دیاں محفلاں لگیاں رہندیاں وی سی آر دیاں محفلاں کیبل دیاں محفلاں فلماں دیاں محفلاں ڈرامے دیاں محفلاں پنڈاں دیاں محفلاں ڈوما دیاں مراسیاں دیاں محفلاں خسریاں دیاں محفلاں گھراں وچ سارا سال ہی لگیاں رہندیاں اگی تے قتلی کدی کدلے کوئی کنجرخانہ گھر لگدا سی نا تے ہن ویکھو جس گھر وچ ویکھو گانا جس گھر وچ ویکھو گانا اے توتیاں واجے جس گھر وچ بس ادھروں گانے دی آواز کدی کسے دی گانے دی آواز کدی کسے دی مسلمانوں سارا سال اپنے گھر وچ اے کام کر دیو جس کام تو اللہ نے بھی منع کیتا تے اللہ تعالی دے رسول نے بھی منع کیتا وے او کام سارا سال او کام سارا مہینہ تے حضرت امام حسن بصری رحمت اللہ تعالی علیہ فرماندے نے جس گھر وچ پورے سال دے وچ ایک مرتبہ محفل میلاد ہو جاوے سبحان اللہ جس گھر وچ پورے سال دے وچ ایک مرتبہ محفل میلاد ہو جاوے حضرت امام حسن بصری رحمت اللہ علیہ فرماندے نے نعمت کبریٰ دے اندر آپ فرماندے نے سارا سال روزانہ اللہ تعالی دے فرشتے اس جگہ دا آ کے دیدار کرتے ہو تے جتھے محفل میلاد ہوے سارا سال تے اللہ تعالی دے فرشتے آ کے اس جگہ دا دیدار کردے ہیں تے پھر اس جگہ نو کی آکھو گے جتھے ہر ویلے کنجرخانہ لگا رہندا اس جگہ نو کی آکھو گے اپنے گھراں نو اس طرح دے ماحول تو پاک کرو اپنے گھراں دے اندر نبی کریم علیہ الصلوۃ والسلام دیاں سنتاں والا ماحول پیدا کرو تاکہ تواڈے گھر وچ اللہ تعالی دی رحمتاں دا نزول ہوے تے رحمتاں ساریاں نکل جان دکھ سارے نکل جان پریشانیاں ساریاں نکل جان ٹینشناں ساریاں نکل جان گھر وچ سکون ہوے گھر وچ اطمینان ہوے گھر وچ قرار ہوے گھر وچ اللہ تبارک و تعالی دیاں رحمتاں دا نزول ہوے تے پھر گھر وچ رہن دا بھی مزہ ہوندا وے تلاوت قرآن ہوے گھر وچ صبح و شام 5 وقت دی نماز بیبیاں ماواں بہناں اپنے گھر وچ پڑھن تے انہاں 5 وقت دی نماز تو علاوہ نفلی نمازاں پڑھیاں جان مصلی وچیا ہوے گھر وچ تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے روزے پاک دا تصور کر کے ساڈیاں بیبیاں ماواں بہناں گھراں وچ پڑھدیاں ہون تے تسی مسجد وچ حاضر ہو کے مدینہ المنورہ دی حاضری دا تصور کر کے تے گنبد خضرا دا نقشہ بنا کے پڑھدے ہوو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ پڑھو مل کے الصلاۃ علیک یا سیدی یا حبیب اللہ پڑھیے الصلاۃ والسلام علیک
یا سیدی یا حبیب اللہ شہنشاہ مدینہ الصلاۃ و سلام زینت عرش معلا الصلاۃ و سلام میں وہ سنی ہوں جمیل قادری مرنے کے بعد میں وہ سنی ہوں جمیل قادری مرنے کے بعد میرا لاشا بھی کہے گا الصلاۃ و سلام میرا لاشا بھی کہے گا الصلاۃ و سلام۔ پھر یہ جو موقع ہوتے اے جڑی ساری عیداں دی عید آ رہی ہے، ساری خوشیاں دی خوشی جڑی آ رہی ہے، اس موقع دے اوتے سانو ایک ہور کام کرنا چاہیے۔ غریباں مسکیناں یتیماں دی امداد ماشاءاللہ تے ہی سارا سال ہی کرتے رہنے ہیں، لیکن اگر ماہ رمضان شریف وچ امداد کیتی جائے تو ہور زیادہ ثواب ہوندا ہے۔ یہ جو موقع ہوتے یعنی ہر لحاظ نال خوشی کا اظہار ہوندا ہے۔ ایک ساڈے بزرگ فرماندے نے ہور کام نال محبت دا کرنا چاہیے، وہ کی جس طرح عید الفطر اور عید الاضحیٰ دی خوشی دے موقع دے ہوتے اسی اپنی دھیاں پتراں نوں 5 روپیے 10 روپیے 5 روپیے 10 روپیے 20 روپیے عیدی دینے ہیں نا، ایسے طرح ساڈے بزرگ فرماندے نے کہ اپنے چھوٹے بچیاں نوں عید میلاد النبی والے دن عیدی دینی چاہیے۔ اے کی ہے جی؟ اے عید میلاد النبی ہے، اے عید میلاد النبی ہے۔ 5 روپے دیو 10 روپے دیو 20 روپے دیو اپنے دھیاں پتراں نوں چھوٹیاں نوں روزانہ ہی دینے آ جی، لیکن اگر میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی خوشی دے اندر اپنے دھیاں پتراں نوں عیدی دتی جاوے یا غریباں مسکیناں یتیماں بیوہ عورتاں دی امداد کیتی جاوے، اللہ بھی خوش ہو جاوے گا تے اللہ تعالیٰ دے رسول خوش ہو جان گے۔ کڈا سنہری موقع تے کڈا بہترین تے مبارک موقع ہے، اور اللہ تبارک و تعالیٰ دی ذات بابرکات نے سانو اے موقع عطا فرمانا ہے انشاءاللہ تعالی۔ تے اعلی حضرت امام اہل سنت مجدد میات حاضرہ صاحب تصانیف کثیرہ حضرت امام الشاہ احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ تعالی علیہ جنہ دا اس مہینے دی 25 تاریخ نو وصال ہویا، اج وی 28 تاریخ ماہ سفر دی، اج 28 تاریخ 25 سفر نو امام محمد رضا خان رحمت اللہ تعالی علیہ دا وصال ہویا، اور آپ بریلی شریف دے وچ جلوہ فروز نے تے بریلی شریف وچ آپ دا وصال ہو رہا ہے تے مدینہ المنورہ وچ آپ دا انتظار ہو رہا ہے۔ ایک شامی بزرگ نو خواب آیا سی کہ نبی کریم علیہ الصلوۃ والسلام دی محفل پاک لگی ہوئی ہے، صحابہ اکرام جلوہ فروز نے حضور علیہ الصلوۃ والسلام دے سامنے دوانو ہو کے بیٹھے ہوئے نے، اور حضور علیہ الصلوۃ والسلام انج کر کے ویندے اس طرح کر کے جس طرح کسی ہونے والے نا ویکھی کسی دا انتظار جویں ہوندا ہے، جویں کسی دا انتظار ہوندا تے بندہ انج کر کے ویندا ہوندا وے۔ وہ شامی بزرگ فرماندے نے کہ میں اپنی آنکھاں نال خواب وچ ویکھیا نبی پاک علیہ الصلوۃ والسلام ہند والے پاسے چہرہ مبارک فرما کے اس طرح کر کے ویندے نے پے، اس طرح جویں آن دا انتظار ہے۔ وہ شامی بزرگ عرض کردے نے یا رسول اللہ کسی دا انتظار ہے؟ آپ نے فرمایا ہاں مینوں انتظار ہے۔ یا رسول اللہ کہڑا انتظار ہے؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا مینوں احمد رضا دا انتظار ہے، مینوں احمد رضا دا انتظار ہے۔ یا رسول اللہ وہ کون نے؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اوے ہند وچ
ہندوستان دے وچ ایک شہر بریلی ہے، اس شہر بریلی شریف دے اندر میرا ایک دیوانہ مستانہ شمع نبوت دا پروانہ رہندا، اور انہیں میرے مقام دا تحفظ کیتا ہے، علمی مقام دا تحفظ کیتا وے، میرے نوری مقام دا تحفظ کیتا وے، میرے اختیاری مقام دا تحفظ کیتا وے، ختم نبوت دا تحفظ کیتا وے، اور اپنے آپ تے لوکاں دی نظراں تے برا بنا لیندا ہے، لیکن میرے متعلق کوئی بھی توہین امیز لفظ وہ سننا گوارا نہیں کرتا۔ تے اج او دا وصال ہو رہا ہے بریلی شریف دے وچ، اج او دا وصال ہو رہا ہے تے اونے آنا وے تے میں او دے اون دا انتظار پیا کردا۔ واہ احمد رضا، کیسی شان ہے اور کیسی عظمت ہے، وصال تیرا بریلی شریف وچ ہو رہا ہے، انتظار تیرا مدینہ المنورہ وچ ہو رہا ہے۔ جس نے ہر دل میں لگائی عشق احمد کی لگن، جس نے ہر دل میں لگائی عشق احمد کی لگن، وہ امام عاشقاں احمد رضا خان قادری، وہ امام عاشقاں احمد رضا خان قادری۔ آپ کی تقریباً چند سال عمر سی، ہجے آپ بالغ نہیں ہوئے، چند سال آپ کی عمر سی، حضرت امام احمد رضا خان رحمت اللہ تعالی علیہ نے محفل میلاد وچ کھڑیاں ہو کے تقریباً 1.5 گھنٹے دا خطاب فرمایا۔ بالغ ہون تو پہلے آپ نو نبی پاک نے صلاۃ والسلام دے میلاد شریف نال اتنا پیار سی، اتنی محبت سی کہ ہجے جوان نہیں ہوئے، ہجے بچپن وچ نے، تے آپ نے محفل میلاد، بہت بڑی محفل میلاد سی، اس محفل میلاد وچ کھڑیاں ہو کے آپ نے 1.5 گھنٹے دا خطاب فرمایا۔ یہ وے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی محبت۔ تائیں تے اعلی حضرت رحمت اللہ تعالی علیہ نے اپنے نافیہ کلام دے اندر ارشاد فرمایا، آپ فرماندے نے کہ حشر تک ڈالیں گے ہم پیدائش مولا کی دھوم۔ پیدائش مولا تو مراد حضور علیہ الصلوۃ والسلام، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے میلادیاں تماں اسی قیامت تک پاندے رہاں گے، قیامت تک، بلکہ قیامت والے دن بھی اسی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے میلادیاں تماں مچاواں گے۔ حشر تک ڈالیں گے ہم پیدائش مولا کی دھوم، حشر تک ڈالیں گے ہم پیدائش مولا کی دھوم، دم میں جب تک دم ہے ذکر کا سناتے جائیں گے۔ آخو سبحان اللہ۔ آپ فرما دینے کے دم میں جب تک دم ہے ذکر کا سناتے جائیں گے، خاک ہو جائے دو جل کر مگر ہم تو رضا، دم میں جب تک دم ہے ذکر کا سناتے جائیں گے، مثل فارس نجید کے قلعے گراتے جائیں گے۔ آپ فرماندے نے جنی دیر تک ساڈے دم دے وچ دم ہے، ساڈے ساواں دے وچ ساہ ہے،
اونی دیر تک ذکر مصطفیٰ ہوندا رہے گا۔ ایک ہی ہے ورفعنا لک ذکرک، یہ اللہ تبارک و تعالی دی سنت ہے۔ تو میں پھر تہاڈی خدمت وچ گزارش کر رہا آخر دے اوتے کہ ماشاءاللہ اللہ پاک تانوں توفیق دے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے میلاد دیاں جنیاں بھی زیادہ ہو سکدا خوشیاں کرو، اپنے نالوں ود کے خوشیاں کرو، اور کوشش کرو کہ ہر ساڈے سنی بھرا دے باہرلے دروازے دے اگے سجاوٹ ہونی چاہیے، جھنڈیاں لگنی چاہیے نے۔ اور اے جڑا بازار ہے نا ماشاءاللہ علی اصغر کالونی دا مین بازار ہے، یہ میں گزارش کراں گا اپنے نوجواناں دے اگے، اپنے شاگرداں دے اگے، جڑے جڑے بھی اس بازار وچ دکان والے یا مکان والے، میں گزارش کراں گا کہ بازار دے شروع تو لے کے بازار دے آخر تک سارا بازار گوٹاں دے نال تے جھنڈیاں دے نال سجنا چاہیے۔ آکھو انشاءاللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے میلاد دی خوشی وچ یہ سارا بازار جڑا انشاءاللہ تعالی سجنا چاہیے۔ اللہ خیر کرے تے پھر یعنی یہ بہت ہی دنیا وچ بھی فائدہ ہے اور قبر وچ بھی فائدہ ہے تے حشر وچ بھی فائدہ ہے۔ ایک بزرگ ہوئے نے جنہ دا نام ہے حضرت ابن نعمان رحمت اللہ تعالی علیہ، تذکرۃ الواعظین، قرۃ الواعظین ایک بڑی پرانی کتاب ہے، صدیاں پرانی کتاب ہے قرۃ الواعظین۔ اس قرۃ الواعظین دے وچ حضرت امام یافی رحمت اللہ تعالی علیہ آپ ارشاد فرماندے نے کہ بزرگ جنہ دا نام سی ابن نعمان رحمت اللہ علیہ محفل پاک رات نو خواب وچ ویکھیا کہ حضور علیہ الصلوۃ والسلام دی محفل پاک لگی، صحابہ کرام بیٹھے، ایک صحابی کھڑا ہے حضور میرا مسئلہ ہے، دوسرا صحابی کھڑا ہے حضور میرا بھی مسئلہ ہے، تیسرا صحابی کھڑا ہے حضور میرا بھی مسئلہ ہے۔ یہ کی جواب ہے؟ حضور علیہ الصلوۃ والسلام سارے سائلین دے سوالاں دے جواب ارشاد فرماندے نے۔ تے حضرت ابن نعمان رحمت اللہ تعالی علیہ عرض کردے نے یا رسول اللہ ایک میں بھی مسئلہ پوچھ سکنا وا؟ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا کیڑا مسئلہ پوچھنا چاہنا ہے پوچھ۔ حضرت ابن نعمان رحمت اللہ علیہ فرماندے نے میں کہ خواب وچ حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ مسئلہ پیش کیتا، حضور اے جڑا تہاڈا میلاد ہے ربیع الاول شریف وچ لوگ مناندے نے، کوئی انہوں جائز کہندا ہے، کوئی ناجائز کہندا ہے، کوئی حرام کہندا ہے، کوئی کفر کہندا ہے، کوئی شرک کہندا ہے، کوئی شرک کہندا ہے، کوئی بدعت کہندا ہے۔ یا رسول اللہ تسی صاحب میلاد ہو، تسی دسو تہاڈے میلاد دے بارے کی خیال ہے؟ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا یا ابن نعمان من فرح بنا فرحنا به، حضور فرماندے نے جنوں ساڈی خوشی ہے سانوں بھی اودی خوشی ہے، جنوں ساڈی خوشی ہے سانوں بھی اودی خوشی ہے، یعنی جنوں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے آون دی خوشی ہے انہوں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے محفل سجاون دی خوشی ہے، یعنی حضور علیہ الصلوۃ والسلام نو اودی محفل سجاون دی خوشی ہے۔ اللہ پاک سانو یہ پاک مہینہ نصیب فرمائے، یہ دے وچ خوشیاں نصیب فرمائے، اور حضرت شیخ عبدالحق محدث دہلوی رحمۃ اللہ علیہ تو تک ارشاد فرماندے نے میں او دے واسطے دعا کرنا وا اللہ تعالیٰ او دے تے رحمت فرمائے، اللہ تعالیٰ او دے تے کرم کرے، اللہ تعالیٰ اونوں بے شمار رحمتاں برکتاں عطا فرمائے جڑا بندہ ماہ ربیع الاول شریف دیاں 3 راتاں نو عید سمجھ کے گزاردا۔ واخر دعوانا الحمدللہ۔